وأصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأعمال كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم انهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه عليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہوئے جتھے لوگ منافق نہ ہوئے جتھے مخلص کوئی غمخوار ہوئے جتھے حسد تو ہون دل خالی نال پیار دے بدلے پیار ہوئے چھڈ ساڈی ایسی دنیا نوں جتھے بندہ مطلب دار ہوئے اور مڑ مڑ تو نئے اپنے ہتھاں نوں کدی دل اپنا وی دھو لیا کر ہر وقت دے ہاسے نہیں چنگے کدی کلیاں بیٹھ کے رو لیا کر تے سلا رحمی بیج نیکیاں دا کدی اس بیج
جن بولیا کر مطلب ہوئے تے ہولے نہیں کدی بن مطلب بھی ہولیا کر۔ مختصر حمد و ثنا درود و سلام کے بعد عظیم وقار سامعین و سامعات، تعلیم و تزکیہ دروس قرآن کا سلسلہ عرصہ دراز تو جاری و شاری، میں دعا گو ہاں جو احباب اس پروگرام کا اہتمام کر دیں، اللہ تعالیٰ سب کی محنت کوشش کاوش اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے۔ مالک کائنات کا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت دے نال سحری دی برکت حاصل کرن دے بعد نماز فجر باجماعت ادا کرن دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العالمین ساڑھے دن دے سیام، رات دے قیام، سیر و افطار دے اہتمام، تلاوتاں، عبادتاں، سخاوتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے نجات دا سبب بڑھائے۔ انسانی فطرت دے انسان دی دنیاوی اعتبار نال اور آخرت دے اعتبار نال کوشش ہوندی ہے میرا تعلق، میری قربت کسی اچھے بندے نال ہوئے، باوقت ضرورت وہ تعلق وہ قربت میرے کم آ سکے۔ دنیا جہان دیا قربتاں ایک پاسے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی قربت دا مل جانا بہت بڑی سعادت کی بات ہے۔ اللہ تعالی نے قرآن پاک کے اندر اس قربت دا کچھ اس انداز میں ذکر فرمایا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کے رسول نے والذین معہ جو نبی پاک علیہ السلام دی معیت دے اندر آ گئے، آپ دی صحبت دے اندر آ گئے، آپ دی رفاقت دے اندر آ گئے، وہ خوش نصیب لوگ نبی پاک علیہ السلام دی قربت دا رنگ ایسا چڑھیا، کافراں واسطے سخت ہو گئے، آپس دے اندر نرم ہو گئے۔ تسی انہاں نوں ویکھو گے رکوع کردے نظر آن گے، سجدے کردے نظر آن گے، اور پیچھے مقصد یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ رب العالمین دی رضامندی دی تلاش ہے۔ حضرات دنیا تے جنہاں نوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی قربت ملی، آئے ابو بکر صدیق بن گئے، آئے عمر فاروق بن گئے، آئے عثمان شرم و حیات پیکر بڑھ گئے، آئے علی شجاعت تے جرت دے تمغے مل گئے۔ میں کہنا جنہاں نوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دنیا دی قربت ملی، وہ گھوڑیاں تے سوار ہوئے، جہاد واسطے نکلے، انہاں دے گھوڑیاں دے پیراں نال لگن والی خاک اڑی، اللہ تعالی نے انہوں قرآن پاک دیاں آیات پڑھا دیتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی قربت
مل جانا بڑی شہادت کی بات ہے. اور پھر قیامت والے دن کہڑے خوش نصیب لوگ ہون گے جنہاں کو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی قربت ملے گی. میں انشاءاللہ آج دی نشست کے اندر ان خوش نصیب لوگوں کا ذکر کرنا چاہوں گا. دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے, کتاب و سنت کے مطابق میں حق سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے. حبیب کریم یا جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشهداء والصالحین وحسن اولئک رفیقا. فرمایا جو لوگ اللہ کے رسول دی فرما برداری اطاعت کردے نے, اے وہی لوگ نے جنہاں کو اللہ تعالیٰ انہاں لوگاں دا ساتھ عطا کرے گا جنہاں تے اللہ تعالیٰ دا انعام ہویا. انعم اللہ علیہم من النبیین, کنہاں تے انعام ہویا اللہ دا, نبیاں تے, صدیقین تے, شہداء تے, نیک لوگاں تے, وحسن اولئک رفیقا. فرمایا اے نالو اچھا ساتھ نہیں ہو سکتا, اے نالو اچھی رفاقت نہیں ہو سکتی, اے نالو اچھی قربت نہیں ہو سکتی. آئیے نبی پاک علیہ السلام دا قرب چاہیے کہ کی کرنا پڑے, غور کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت ربیعہ بن کعب رضی اللہ عنہ کو بیان کر دینے. نبی پاک علیہ السلام دے صحابہ دنوں او صحابی نے جنہیں اپنا آپ نبی پاک دی خدمت کے اندر وقف کر دیتا. فرماتے ہیں میں ساری رات نبی پاک علیہ السلام دے دروازے تے بیٹھا رہندا, رحمت کائنات علیہ السلام مسواک طلب کرن, میں انہاں دی خدمت کے اندر مسواک پیش کراں. میرے پیغمبر نو پانی دی ضرورت ہوئے, نبی پاک علیہ السلام دی خدمت کے اندر پانی پیش کراں, آپ نو وضو کرواواں. ایک رات رحمت کائنات علیہ السلام بیدار ہوئے نے, میں نبی پاک علیہ السلام نو وضو کرائے. میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں ربی مانگ جو منگنا چاہنے میں اللہ کو لے کر کے دیواں, اللہ کو دعا کرا اللہ تینوں عطا کر دے. میرے پیغمبر علیہ السلام نے میرے پیغمبر دے صحابی نے منگیا تے کی منگیا پتہ کی کہتے نے سونے و اسالو کا ورافتا کل جنہ. محبوب جی اگر اللہ کو کچھ لے کے دینا چاہتے جے تے جنت دے اندر اپنا قرب لے دیو. کی منگیا دنیا دی کوٹھی نہیں منگی, کی منگیا دنیا دی جائیداد نہیں منگی, کی منگیا دنیا دی عدالتاں نہیں منگیا, بلکہ نبی پاک علیہ السلام دا ساتھ منگیے, میرے پیغمبر دا قرب منگیے. نبی پاک علیہ السلام نے یہ نہیں فرمایا اے میرے پیارے صحابی ربیعہ تو میری بڑی خدمت کر لے جا تینوں جنت کے اندر میرا قرب مل جائے گا. نہ نبی پاک علیہ السلام نے ایک عمل دس دیتے قیامت تک لوگوں واسطے آسانی ہو گئی ہے. میرے پیغمبر السلام فرماتے ہیں ربیعہ اگر جنت کے اندر میرا ساتھ چاہیے, جنت کے اندر میرا قرب چاہے, پھر کرنا کی پڑے. رحمت کائنات فرماتے ہیں فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ. اور پیاریا
جی جنت دے اندر میرا قرب چاہیدا ہے، جنت دے اندر میرا ساتھ چاہیے، پھر تینوں کرنا پینے سجدے زیادہ تو زیادہ کرنے پینے نے، رب دے سامنے اپنا سر جھکانا پینے۔ اللہ اکبر، اللہ تعالی نے ویسے ہی اپنے پیارے بندیاں دیاں صفتاں بیان کردیاں فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا میرے مومن بندیاں دیاں راتاں گزردیاں نے قیام کردیاں یا سجدے کردیاں۔ رمضان دا مہینہ برکتاں والا رحمتاں والا مہینہ آئے، آئیے رج رج کے اللہ دے سامنے سجدے کریے۔ رات دیاں تنہائیاں دے اندر فلماں نہ ویکھیا کر، رات دیاں تنہائیاں دے اندر ڈرامے نہ ویکھیا کر، رات دیاں تنہائیاں دے اندر مجرے نہ ویکھیا کر، رات دیاں تنہائیاں دے اندر اپنی جوانی برباد نہ کریا کر، بلکہ رات دیاں تنہائیاں دے اندر سب تو زیادہ اگر تو عمل کرنا ہے تے سجدے کریا کر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ سب تو زیادہ اللہ دے قریب ادو ہوندے جدوں سجدے دی حالت اندر ہوندا ہے۔ اگر نبی پاک دا قرب چاہیے دنیا تے رہ کے سجدے کریا کر زیادہ تو زیادہ۔ پہلا عمل میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے یار نو دس دیتے، اگر جنت کے اندر نبی پاک دا قرب چاہیے تے زیادہ تو زیادہ سجدے کرنے پینے نے۔ اللہ اکبر، اللہ تے سجدہ حق کیتا ہے، سجدہ حق کیتا ہے صرف اللہ دا، صرف اللہ کا رب کو علاوہ کسی نو سجدہ کیتا جا سکتا نہیں، کیتا جا سکتا۔ سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے، کیونکہ حاجت روا خدائے مشکل کشا خدائے، آپ دے دنیا ساری معبود ایک الہے، ساتھ دے دنیا ساری مسجود ایک خدائے، منگتے فقیر سارے، منگتے فقیر سارے، کلا او بادشاہ۔ سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے، نحنو اقرب الیہ من حبل الورید، حال ملب دا سیڑھی بندہ کنا عجیب، بھلا دس خراب دے باجو کیڑا تیرے قریب، ریتا تے ٹر دی کیڑی، ریتا تے ٹر دی کیڑی، آوازاں سن رہا ہے۔ سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے۔ میرے پیغمبر نے پہلا عمل دسیا، اگر قیامت والے دن نبی پاک دا قرب چاہیے رج رج کے سجدے کر لے۔ آئیے دوسرا عمل بیان کرنا چاہوں گا، میرے بڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم درود پاک محبت نال پڑھیا کرو۔ نبی پاک نے فرمایا اے روزے دار بندہ، یہ منہ وچوں جڑی سمیل آندی ہے نا جنوں اسی انوار کہنے ہاں، رب تعالیٰ نو مشک تے کستوری نالوں زیادہ پسند ہے۔ اے سمیل رب نو ایڈی پسند ہے روزے دار دی، کہ روزے دار دی زبان وچوں درود پاک نکلے کتنا رب نو پسند آئے گا۔ روزے دار دی زبان وچوں سبحان اللہ نکلے کتنا رب نو چنگا لگے گا۔ محبت نال درود پاک پڑھیا کرو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت انس رضی اللہ تعالی کو بیان کرتے ہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولے ایک دیہاتی بندہ ہے، گرابی بندہ چلدا چلدا آیا، آ کے عرض کردا ہے محبوب جی مینوں دسو نا متسا قیامت کی دعا آئے گی۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں پیاریا قیامت دا سوال کرن والے قیامت دے بارے تیاریاں کی کیتیاں نے؟ کہندا
سونےو فردی فردی نمازاں نے فردی فردی روزے نے ہاں اتنا ضرور ہے اللہ نال پیار کرنا اللہ کے رسول نال پیار کرنا میرے پیغمبر بولے رحمت کائنات نے لب کھولے آپ فرماتے ہیں سونیا جی اللہ کے رسول نال پیار کرنے فإنک مع من احببتا دنیا تے جدے نال پیار ہوئے گا جنت وچ اودا ساتھ مل جائے گا دنیا دے اندر جتنا محبت ہون گیا اللہ تعالیٰ قیامت والے دن انہاں دا ساتھ عطا کر دے گا آئیے اپنے گریبان دے اندر جھانکیے ساڈا پیار کتے نال ہے ساڈیاں محبتاں کتے نال ہے ساڈا اللہ دے قرآن نال تعلق کیسا ہے نبی پاک دی حدیث نال تعلق کیسا ہے میرے پیغمبر دی ذات نال تعلق کیسا ہے رب دی ذات نال تعلق کیسا ہے رب دی ذات دا تعلق ویکھیا جائے گا نمازاں دا کتنا کو خیال رکھنا ہے میرے پیغمبر دی ذات دا تعلق ویکھیا جائے گا تو نبی پاک دی سنت دا کتنا کو خیال رکھنا ہے اگر تیرے دل کے اندر نبی پاک دی محبت ہے تے محبت دا تقاضا کیا ہے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم مومناں نو نبی پاک اپنی جاناں تو زیادہ عزیز نے مومناں نو نبی پاک اپنی جاناں تو زیادہ پیارے نے تے مسلمان محبت دا دعویٰ بھی کر دے کہتا ہے حضرت جی نبی پاک نال پیار ضرور ہے لیکن مجبوریاں آڑے آ جاندیاں نے وہ محبت نہیں جدے درمیان دے اندر مجبوری آڑے آ گئے محبت دا نام ہے حضرت خبیب سولی تے لٹک کے محبت کر کے وکھا دیتی ہے حضرت بلال نے جان دے انگاریاں تے لیٹ کے محبت کر کے وکھا دیتی ہے تیرے مولا دے علاقے دے اندر 70 کاریاں نے جان شہادت نوش کر کے وکھا دیتی ہے محبت دا نام ہے اگر نبی پاک دا فرمان آ جائے ادھر جان لٹا دیتی جائے یہ جڑا بندہ دنیا تے رہ کے میرے پیغمبر نال محبت کرے گا قیامت والے دن اللہ تعالی نبی پاک دا قرب عطا کر دے گا لو تیسرا عمل سماعت کیجئے میرے بڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے میرے پیغمبر تشریف فرما نے ایک آن والا نبی پاک دا پروانہ آئے میرے پیغمبر دا صحابی آئے آگے کہتے محبوب جی تواڈے نال بڑی محبت کرنے آ تواڈے نال بڑا پیار کرنے آ سارے جہان تو ود کے بیوی بچیاں تو ود کے اپنی جان تو ود کے تواڈے پیار ہے سونیو جدو دنیا تے رہندیاں بے قرار ہوئی دے آ کے تواڈی زیارت کری دیے سارے دکھ بھول جاندے نے ساریاں پریشانیاں بھول جاندیاں نے محبوب جی اج بیٹھیاں اچانک اپنی تے تواڈی آخرت یاد آ گئی کل قیامت دا دن ہوئے گا تسی تے اعلی مقام تے ہوگے تے سانو تواڈیاں زیارتاں کیویں ہون گیاں میرے پیغمبر صلی اللہ علیہ تک خاموش نے آسمان والے آسمانہ تو قرآن پاک نازل فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا فرمایا سونےو اپنے پروانے نو دس دیو اپنے صحابی نو دس دیو جڑا دنیا تے رہ کے اللہ تے دے رسول دی اطاعت کرے گا اللہ تعالی اونوں انعام یافتہ لوگاں دا ساتھ عطا کر دے گا اللہ اکبر نبیین دا ساتھ مل جائے گا رکن صالحین دا ساتھ مل جائے گا شہداء دا ساتھ مل جائے گا صدیقین دا ساتھ مل جائے گا جنوں ملے گا نبی پاک دا قرب جڑا دنیا تے رہ کے میرے پیغمبر دی اطاعت کے اندر زندگی گزارے گا لو صحیح مسلم دی حدیث تواڈے سامنے پیش کرنا چاہواں گا میرے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحابیہ حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالی کا بیان کر دیا نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صحابیہ فرماندیاں نے میرے خاوند نے مینوں طلاق دے دی ہے، عدت گزر جان دے بعد میں چلتی چلتی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر حاضر ہوئی ہوں، محبوب دی تواڈے دو صحابہ نے میرے ول نکاح دا پیغام بھیجیا ہے، مینوں کدے نال نکاح کرنا چاہیے؟ میرے پیغمبر فرماندے نے فاطمہ انہاں دوواں نال نکاح نہ کر، میں تینوں مشورہ دینا وا اسامہ بن زید نال نکاح کر لے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صحابیہ فرماندیاں نے میرے دل دے اندر یہ بات پسند نہیں سی کہ میں اسامہ بن زید نال نکاح کراں۔ میرے پیغمبر پھر فرماندے نے فاطمہ اسامہ نال نکاح کر لے، اللہ تے دے رسول دی اطاعت دے اندر خیر ہے۔ نبی پاک دی صحابیہ فرماندیاں نے میرا من نہیں سی مندا، میں اپنے من دی نہیں مننی، میں آمینہ دے چن دی مننی ہے، میں اپنے دل دی نہیں مننی، میں آمینہ دے لال دی مننی ہے۔ اسامہ بن زید نال نکاح کر لیے، اللہ کی قسم مسلم دے الفاظ نے حضرت فاطمہ بنت قیس فرماندیاں نے اللہ کے دے رسول دی اطاعت دے اندر خیر ملی ہے، فجعل اللہ اللہ تعالی نے اس نکاح دے اندر مینوں اتنی خیر عطا کیتی ہے، خیر کثیر عطا کر دیتی ہے کہ مدینے دیا عورتاں میری قسمت تے رشک کریا کر دیا سن۔ پتہ کی چلیا اطاعت رسول دے اندر زندگی بسر کرنی ہے، اللہ دی قسم دنیا دیا عزتاں ملن گیا تے کل قیامت والے دن میرے پیغمبر دا قرب مل جائے گا۔ ایسے واسطے محبت کی دعوت دینا چاہنا، آپ پڑھ لے کتاب تو سنت دی، ہمت کرو کو سبحان اللہ۔ آپ پڑھ لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ آپ پڑھ لے کلاس تو سنت دی، آپ پڑھ لے کلاس تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ میرا پیر امام آندا انہوں خاص خیال غلام آندا، میرا پیر امام آندا انہوں خاص خیال غلام آندا۔ دو جگ وچ تمہیں اودی رحمت دی، رب ڈگری دے سی جنت دی۔ آپ پڑھ لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ جڑا سنت دا حقدار سی، سو رب دی بیڑا پارو سی۔ جڑا سنت دا حقدار سی، سو رب دی بیڑا پارو سی، سو رب دی بیڑا پارو سی۔ کیا بات گئے اس دی عظمت دی، رب ڈگری دے سی جنت دی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسے او کائنات کے لوگوں اگر میرا قرب چاہیے پھر میری اطاعت کرنی پڑی ہے۔ لو چوتھا عمل بیان کرا، نبی پاک دا قرب ملے، جنت بھی ملے تے میرے پیغمبر دا قرب بھی ملے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان اول الناس بی یوم القیامہ اکثرهم علی السلام۔ نبی پاک فرماتے ہیں قیامت والے دن سب تو زیادہ میرے قریب ہوئے گا جڑا سب تو زیادہ دنیا تے رہ کے میرے درود پاک پڑھتا رہا ہوئے گا۔
جتنا زیادہ دنیا تے رہ کے میرے تے درود پاک پڑے گا قیامت والے دن اتنا زیادہ میرے قریب ہوئے گا. دنیا تے کسے سیاسی دے قریب ہونا ہوئے نا او دے واسطے بینر چھپوانے, او دے واسطے اشتہار چھپوانے, او دے واسطے ریلیاں کرنے, او دے واسطے بڑا جناب تشہیر کرنے کہ میں فلاں بندے دے قریب ہو جاواں. نبی پاک دا قرب چاہیے. رج رج کے درود پاک پڑھیا کر, صبح بھی درود پاک پڑھیا کر, شامی بھی درود پاک پڑھیا کر, دنے بھی درود پاک پڑھیا کر, راتی بھی درود پاک پڑھیا کر. آپ نے فرمایا من صلی علیہ حین یصبح عشرا وحین یمسی عشرا ادرکتہ شفاعتی یوم القیامہ. جڑا بندہ 10 مرتبہ صبح 10 مرتبہ شام میرے تے درود پاک پڑھ دے, نبی پاک فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا اے دے واسطے میری سفارش لازمی ہو جائے گی. کتنا خوش نصیب ہے وہ بندہ دی زبان تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات پاک واسطے درود پاک ہے. 10 باری درود پاک پڑھنے واسطے کتنا کو ٹائم لگتا ہے؟ تھوڑا جا ٹائم لگتا ہے. اللہ زیادہ تو زیادہ 10 منٹ لگ جان گے, 15 منٹ لگ جان گے. دن دے اندر 30 منٹ بھی نبی پاک دی ذات پاک واسطے تو نہیں نکال سکتا. پھر کیسی محبت ہے تیری نبی پاک نال. اللہ او نبی جنہیں راتاں دیاں نیندراں قربان کر کے میرے تیرے نال وفاواں کیتیاں نے, جس پیغمبر نے پتھر کھا کے میرے تیرے واسطے وفاواں کیتیاں نے, دعاواں کیتیاں نے. او پیغمبر جن نے اللہ دی قسمیں میری تیری محبت دے اندر وطن دیاں قربانیاں دتیاں نے, تے اسی اپنے پیغمبر واسطے درود پاک بھی نہیں پڑھ سکتے. پڑھیا کرو درود پاک, یہ تے دنیا تے بھی فائدے نے, آخرت کے اندر بھی فائدے نے. یہ ایسا عمل ہے اللہ دی قسمیں سارا جہان کر دے, عرشاں دا رب رحمان کر دے. ایسا عمل غور کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. فرمایا اللہ خود فرشتے اپنے نبی تے درود پڑھتے نے. اے ایمان والو تسی میرے نبی تے درود و سلام پڑھیا کرو. اللہ دا درود کیا ہے, اللہ تعالیٰ فرشتیاں دے سامنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمتاں بیان کردے نے. اللہ اپنے نبی دیاں شاناں بیان. ایک دن میں شیخ الحدیث حضرت حافظ مسعود عالم حفظہ اللہ انہاں دی گفتگو سن رہا سا. درود و سلام دے فضائل بیان کردیاں اس آیت دی تشریح کردیاں انہاں بیان کیتا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. اللہ تعالیٰ دا درود پاک اللہ تعالیٰ اپنے فرشتیاں دے سامنے اپنے نبی دیاں عظمتاں بیان کردے نے, اپنے نبی دیاں شاناں بیان کردے نے. جدوں کائنات دا رب میرے پیغمبر دی عظمتاں بیان عرشاں تے کردے تے میں فرشاں تے بیٹھ کے زمین تے بیٹھ کے اپنے پیغمبر دی عظمت کیوں نہ بیان کراں. اللہ کے زعفران سے خوشبو حضور کی, اللہ کے زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی. مت کے کبھی پہ کبریا اللہ کی بیان, مت کے کبھی پہ کبریا اللہ کی بیان. آتی گئے اس قرآن سے, آتی گئے اس قرآن سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی. آلہ زعفران سے
خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی. اور بڑا پیار والا جملہ انشاءاللہ امید ہے تھوڑی نیند اٹھ جانی ہے ایمان تازہ ہو جانا محبت کا جملہ سماعت فرمایا جی. آقا جگہ مکین گئے جنت کا وہ ٹکڑا. آقا جگہ مکین گئے جنت کا وہ ٹکڑا. آتی گئے اس مکان سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی بے شک اللہ دے فرشتے نبی پاک دے درود پاک پڑھتے ہیں. فرشتیاں دا درود کیا گئے غور کریا جے فرشتے میرے پیغمبر واسطے رحمت دیاں دعاواں کردے نے. اللہ اکبر. اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کہندے نے سونےو سلام دا تے سانوں پتہ ہے کیویں تواڈے تے پڑھنے درود پاک دسو نا کیویں پڑھنا چاہیے. میرے پیغمبر فرماتے ہیں میرے صحابہ پڑھیا کرو اللہم صلی علی محمد وعلی آل محمد. ایک باری تسی بھی مل کے پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. درود پاک پڑھیا کرو زیادہ تو زیادہ پڑھیا کرو. یہ دنیا تے بھی فائدے نے آخرت کے اندر بھی فائدے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت کعب رضی ابی بن کعب رضی اللہ عنہ میرے پیغمبر کو آئے کہتے ہیں محبوب جی میں جدوں دعا کرنا وا اپنی دعا دے 4 حصے کر لینا. ایک حصہ تواڈے تے درود پاک پڑھنا تے حصے اللہ کول دعاواں منگدا رہنا وا. نبی پاک فرماتے نے او بھائی کم تے چنگے لیکن درود پاک اور زیادہ پڑھیا کر. صحابی کہندے نے محبوب جی 2 حصے درود پاک پڑھاں گا 2 حصے تواڈی ذات تے درود پاک پڑھاں گا 2 حصے دعا کراں گا. میرے پیغمبر فرماتے نے او بھائی کم تے ٹھیک ہے لیکن درود پاک پڑھا دے. کہندے نے سونےو صحابہ دی محبت تو صدقے جاواں صحابہ دے پیار تو قربان جاواں. کہندے نے سونےو اج تو بعد 3 حصے تواڈے تے درود پاک پڑھاں گا ایک حصہ اپنی ذات واسطے اللہ کو دعا کراں گا. میرے پیغمبر فرماتے نے بھائی کم تے ٹھیک ہے لیکن درود پاک پڑھا دے. صحابی کہندے نے سونےو اج تو بعد بس تواڈی ذات تے درود پاک ہی پڑھدا رہاں گا اللہ کو اپنی ذات واسطے کچھ طلب نہیں کراں گا. میرے پیغمبر فرماتے نے بھائی تیرا کم درود پاک پڑھنا اللہ تعالیٰ تیرے گناہاں نوں معاف کر دے گا اللہ تعالیٰ تیرے دکھ بھی دور کر دے گا. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود پاک جتنا زیادہ پڑھیں گے قیامت والے دن اتنا زیادہ نبی پاک کا قرب مل جائے گا. اللہ 5ویں بات بس 2 باتوں اور بیان ویسے تے عمل دے 10 دے قریب نے میں جڑا ذہن لے کے آیا سا لیکن ٹائم مک چلے تو جو کریا کہ 2 اور باتاں بیان کرنیاں نے آپ دا قرب پان واسطے قیامت والے دن غور کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت انس رضی اللہ عنہ کو بیان کر دے نے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا من آل جاریتین
حتی تبلغا جاء یوم القیامہ آنا وفوا وزمہ اصابیا. میرے پیغمبر فرماتے نے جس بندے کو اللہ نے دو بیٹیاں عطا کی دیاں، دو بیٹیاں عطا کی دیاں، جنہیں جنہیں بیٹیاں دی عمر بڑھتی جاتی ہے انہیں انہیں ماپیاں دیاں ذمہ داریاں ودیاں جاندیاں نے. بیٹی نے بولنا سیکھے کلمہ پڑھا دیتا ہے، بیٹی نے پڑھنا سیکھے قرآن پاک پڑھا دیتے، سورہ نور دا ترجمہ پڑھا دیتے، سورہ مریم دا ترجمہ پڑھا دیتے، انہوں بیٹھن دا ماں نے طریقہ سمجھا دیتے، انہیں ماں نے انہوں چلن والی خیا والی چال سکھا دیتی ہے، اوڑھنی سکھا دیتی ہے، پردہ سکھا دیتا ہے، حجاب سکھا دیتا ہے، نکاح سکھا دیتا ہے، شریعت مسائل تو آگاہ کر دیتے. حتیٰ تبلغا، حتیٰ کہ جوان ہو گئی ہے، ماپیاں نے نیک رشتہ میں کے انہاں بیٹیاں دا نکاح کر دیتے. نبی پاک فرماتے نے قیامت دا دن ہوئے گا اللہ انہاں خوش نصیب ماپیاں نو جنت بھی دے گا تے جنت دے اندر محمد پاک دا قرب بھی عطا کر چھڑے گا صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا قرب ملے گا. دو بیٹیاں دی تربیت کرنا اس حدیث دے مطابق اللہ کو اللہ میرے ویر اللہ نے بیٹیاں دتیاں نے انہاں تو نفرت نہ کریا کر. اللہ نے بیٹیاں دتیاں نے انہاں نوں منحوس نہ سمجھیا کر. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلا جنہیں دا ساڈے اج دے معاشرے دا ماحول بن چکیا ہے، پہلی بیٹی پیدا ہو جائے تے اس عورت نوں لوگ دے دے کے مار چھڑ دے نے. ایک گرمی ساڈے گھر دے اندر آ گئی ہے، پہلے ہی بیٹی جن چھڈی ہے، دو بیٹیاں لگاتار پیدا ہو جان تے عورتاں نوں لوگ طلاقاں دے دیندے نے. اے سکی جناب ماں اٹھ کے اپنے بیٹے نوں کہندی ہے پتر اینوں طلاق دے دے تے دھیاں ہی جمدی پئی ہے. اور میں تانوں جج بنا کے تواڈے ضمیر دا فیصلہ لینا چاہنا، بیٹیاں بیٹے دین والا کون ہے؟ کون ہے؟ اللہ اللہ فرماتے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر. فرمایا زمین و آسمان دی بادشاہت میرے گھر دے اندر میں جو چاہنا پیدا کر دینا، چاہواں تے بیٹیاں دے دیواں، چاہواں تے بیٹے دے دیواں، چاہواں تے بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دیواں، چاہواں کچھ نہیں نہ دیواں کیونکہ مرضیاں رب دیاں چلدیاں نے. بیٹی بیٹا پیدا کرن دے اندر عورت دا کوئی جناب قصور کوئی نہیں. بیٹیاں بیٹے اللہ دین والے، پھر عورت تے تشدد کیوں، عورت تے ظلم کیوں، عورت کو تکلیف کا سامنا کیوں؟ آئیے دیکھیے ایسے ہی کچھ حالات نے میرے پیغمبر دے آن کو پہنا لوگ جمدیاں تیاں کو زندہ درگور کر دیا کرتے سن، بیٹیاں دے نام سن کے انہاں دے چہرے کاڑے ہو جایا کرتے سن. پھر میرے پیغمبر نے آ کے ایسے انقلاب برپا کیتا ہے. ادھر ویکھیا جے میں بخاری پاک کی روایت پڑھ لگا وا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کردے نے میرے پیغمبر مدینہ پاک تو نکلے نے، آپ عمرے واسطے گئے نے، رستے کے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نو روک دیتا گیا ہے، کچھ شرطاں تے کچھ معاہدے ہو گئے نے. اس سال تسی عمرہ نہیں کر سکتے، ایندا سال عمرے تے آ جانا. نبی پاک اگلے سال عمرہ القضاء واسطے مدینہ منورہ تو نکلے نے. چلدیاں چلدیاں مکہ المکرمہ دے اندر پہنچے. میرے پیغمبر نے اللہ دے گھر بیت اللہ دا عمرہ کر لیے. اللہ تعالیٰ مینوں تانوں بھی بار بار نصیب فرمائے. میرے پیغمبر نے عمرہ کر لیا. 3 دن ہو گئے نبی پاک کو مکہ المکرمہ دے اندر. ادھر جناب مکے دے چودھری چلتے چلتے حضرت علی کو آئے. علی اپنے نبی نو کہو مکہ چھڑ کے واپس چلا جائے. معاہدے دے مطابق 3 دن گزر گئے نے. میرے پیغمبر مکیوں نکلے نے. اس سے دوران ایک چھوٹی جی بچی ہے دوڑ کر کے آ کے حضرت علی رضی اللہ عنہ نو چمڑ جاندی ہے. حضرت علی نے اس بچی نو اٹھائے تے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دی سواری تے
بٹھا دیتا ہے. فرمان لگے فاطمہ چاچا امیر حمزہ دی بیٹی ہے, لہذا اج تو بعد دیاں کفالتاں اسی کران گے. جان دیو حضرت امیر حمزہ رضی اللہ عنہ میدان احد کے اندر شہید ہو گئے. اللہ اکبر. اللہ اس خطیب دا سے کو سبق دستا ہے کہ اس بچی دی والدہ محترمہ بھی اللہ نو پیاری ہو گئی نے. حضرت علی نے اس بچی نو سینے نال لگا لیا. ایک وقت سی لوگ اپنیاں دھیاں نال بھی گل کرنا مناسب نہیں سی سمجھتے. اج حضرت امیر حمزہ دی بچی نو حضرت علی نے اٹھا لیے. اس دوران سیدنا حضرت جعفر تیار رضی اللہ عنہ پتہ چلیا نا یہ بھی چلتے آئے. کہنے لگے علی جی اے بچی مینوں دے دیو, ایدیاں کفالتاں میں کراں گا. حضرت صاحب بن غارثہ نوں پتہ چلیا نا چلتے آئے. کہنے لگے علی جی اے بچی مینوں دے دیو, کیونکہ نبی پاک نے جو مواخات مدینہ قائم کی تھی مینوں تے امیر حمزہ نوں بھائی بنایا. یہ بچی میری بھتیجی لگدی ہے, لہذا یہ بچی مینوں دے دیو. میرے پیغمبر صلی وسلام دے تینے صحابی آپس کے اندر جھگڑتے پے نے. وجہ کیا ہے؟ ایک صحابی کہندا ہے میں اس بچی دیاں کفالتاں کرنیاں نے, دوسرا صحابی کہندا ہے میں اس بچی دیاں کفالتاں کرنیاں نے, تیسرا صحابی کہندا ہے میں اس بچی دیاں کفالتاں کرنیاں. اس معاشرے دا حصہ لوگ نے جدے بارے قرآن کہندا ہے بشرا غدهم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم. جڑے لوگ بیٹیاں دا نام سن کے پریشان ہو جایا کرتے سن, گھٹن محسوس کریا کرتے سن, یہ اس معاشرے دا حصہ نے جدے بارے قرآن کہندا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. لیکن نبی پاک نے ایسیاں تربیتاں کیتیاں نے, میرے پیغمبر نے ایسیاں تربیتاں کیتیاں نے جڑے بیٹیاں نوں زندہ درگور کرن والے اج اپنیاں رہیاں لوگاں دیاں بیٹیاں دیاں کفالتاں سعادت سمجھ کے کر دینے. اللہ تعالیٰ یہ دو جملے پیش کر دینا چاہنا. اور سونا جاگی تے شاہ آیا, سونا جاگی تے شاہ آیا, ونڈڑے دکھیاں دے غم آیا. سونا جاگی تے شاہ آیا, ونڈڑے دکھیاں دے غم آیا. کوئی عبداللہ دا چین چومے, کوئی زلیف چومے, کوئی نین چومے, کوئی زلیف چومے, کوئی نین چومے. بڑ عرب دا سوہنا چن آیا, بڑ عرب دا سوہنا چن آیا, ونڈڑے دکھیاں دے غم آیا. زندہ قبراں وچ بیندیاں سنے, آقا آئے تے بیٹیاں قیدیاں سنے, آئے آقا تے بیٹیاں قیدیاں سنے. کی کہندیاں سنے تیرا آونا ساڈے کم آیا, سونا تیرا آونا ساڈے کم آیا, ونڈڑے دکھیاں دے غم آیا. میرے پیغمبر دے صحابہ آپس کے اندر بحث کر رہے ہیں. نبی پاک اڑ کے چلا گیا. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے یہ بچی حضرت جعفر دے حوالے کر دی تھی. حدیث سنان دا مقصد ہے جڑے لوگ بیٹیاں نو برا سمجھتے سن, اپنیاں رہیاں لوگاں دیاں بیٹیاں دی کفالت کرنا سعادت سمجھن لگ گئے. کیونکہ نہ نبی پاک دی زبان وچوں سنیا مانا آل جاریتینی حتی تبلغا جا یوم القیامہ انا وہو وزم اصحابیا. میرا دنیا تے رہ کے دو بیٹیاں دی کفالت کرے گا, اللہ جنت بھی دے گا, جنت کے اندر محبوب دا قرب بھی دے گا. آخری حدیث سنو گل مکائیے. نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن اپنے یاراں دے اندر بیٹھے نے. کائنات دے لوگوں رحمت دے کائنات علیہ الصلوۃ والسلام اللہ نے وحی دے ذریعے دسیا
محبوب جی تواڈے صحابہ شہید ہو گئے نے میرے پیغمبر صلی السلام نے اپنے یاراں نو اپنے یاراں دی شہادت دی خبر دیتی ہے آپ فرماتے نے میرے صحابہ میرا جعفر بھی شہید ہو گیا ہے میرا سعید بن غارثہ بھی شہید ہو گیا ہے میرا عبداللہ بن رواحہ بھی شہید ہو گیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نالے اپنے یاراں دی شہادت دی خبر دے رہے نے نالے نبی پاک اکھاں وچوں آنسو بہا رہے نے پھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اٹھے نے تے چلدیاں حضرت جعفر دے گھر دے اندر چلے گئے نے دوہرا تعلق میرے پیغمبر دا حضرت جعفر نال ایک تے نبی پاک دے صحابی نے تے دوسرے میرے پیغمبر دے چچے دے بیٹے نے اللہ جے کر کے چلدیاں ابو داؤد دی روایت ہے حضرت اسماء بنت انیس حضرت جعفر دی اخلیہ بیان کر دیا نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلو میں اپنے بچیاں نوں نہلا چکی انہاں نوں نویں کپڑے پوا چکی میرے خامد آن گے اپنے بچیاں نوں ویکھ کے راضی ہو جان گے حقیقت بات اے ہوئی ہے اے خامد گھروں باہر گیا ہوئے جو دے آن تو پہلا بیوی اپنے بچیاں نوں تیار کر دیندی ہے میرا خامد آئے گا اپنے بچیاں نوں ویکھ کے راضی ہو جائے گا ایک رب دیاں مرضیاں کائنات دے لوگوں زمین تے کچھ اور ارادے نے آسمان تے کچھ اور فیصلے ہو چکے نے اتنے قدر خاص بھی کر کے جانا چاہوں گا فتح مسجد اندران والے ہو گجراں والے ہو جدوں گھروں نکلیا کرو اپنے بیوی بچیاں نال لڑ کے نہ نکلیا کرو اپنے ماپیاں نال لڑائیاں کر کے نہ نکلیا کرو اپنے بھیڑاں بھراواں نال لڑ کے نہ نکلیا کرو پتہ نہیں کیڑے ویلے کس جگہ تے کیڑا تقدیر دا فیصلہ غالب آ جائے تو میں اپنے گھروں تے واپس تینوں چار پائی تے لے آندا جائے اے کئی جوان گھروں جاندے نے تے انہاں دیاں لاشاں ایمبولینس تے آندیاں نے اے پرسوں دا واقعہ ساڈے فیصلہ آباد دا 21-22 سال دا نوجوان ہے تے 6 بھیڑاں دا کلوتا بھرا ہے گھروں نکلیے تے گلے تے ڈور پھریے تے اوتھے ہی ذبح ہو گئے اللہ نو پیارا ہو گئے اس واسطے اپنے گھروں نکل لگیاں بیوی بچیاں نال لڑائی کر کے نہ نکلیا کر پتہ نہیں کیڑے ویلے زندگی دیاں ساواں ٹوٹ جان پتہ نہیں کیڑے ویلے زندگی دیاں ڈوراں ٹوٹ جان حضرت جعفر دی شہادت دی خبر لے کے میرے پیغمبر صلی السلام حضرت اسماء دے گھر دے اندر نبی پاک فرماتے نے اسماء جعفر دے بچیاں نوں میرے کول لے کے آنا ایک گل یاد رکھیا جے اللہ دی قسم یتیماں دا تے کوئی بندہ سمجھ سکدا ہے جن یتیمی دے دل ویکھے ہون غریباں دا تے کوئی بندہ سمجھ سکتے ہیں جنہیں غربت ویکھی ہوئے جتوں تک یتیمی دا گل یتیمی دی گل ہے میرے پیغمبر نے تے اپنے ابو عبداللہ دا چہرہ بھی نہیں ویکھیا اللہ فرماتے ہیں والضحیٰ واللیل اذا سجا اما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى یتیم پیدا کر کے عصمت عطا کیتیاں میرے پیغمبر فرماتے نے اسماء جعفر دے بچیاں نوں میرے کول لے کے آنا اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے حضرت جعفر دے بچے میرے پیغمبر دے سینے نال لا کے لگے نے تے نبی پاک دی اکھاں وچوں چھم چھم آنسو ڈگ پے نے اللہ اکبر میرے پیغمبر رو پے نے یقیناً میرے پیغمبر نوں بڑا بچپن یاد آ گیا ہوگا یقیناً میرے پیغمبر نوں بڑے باپ دیاں محبتاں یاد آ گئی ہونگیاں اور بندہ جس بھی مقام تے چلا جائے جس بھی عہدے تے چلا جائے جس بھی منصب تے چلا جائے بندے نوں اپنے ماپے نہیں بھولیا کر دے جنیاں مرضی ڈگریاں حاصل کر لے جتنی مرضی بڑی کرسی تے جا کے بیٹھ جائے بندے نوں اپنے ماپے نہیں بھولیا کر دے اور پھر حقیقت گل اے بندہ جس بھی منصب تے جاندے اللہ دی رحمت دے بعد دے ماں باپ دا کردار ہویا کردا ہے میں تے اکثر جگہ تے کہندا پھرنا او تینوں رب دیاں جنیاں عطاواں نے او تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے پیو دیاں دعاواں نے او
ਪਿੱਛੇ ਮਾਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਦਰ ਦਰ ਤੇ ਤੂੰ ਰੁੜ ਜਾਣਾ ਸੀ ਤੇਰੇ ਜੁਰਮਾਂ ਅੱਗੇ ਆਉਣਾ ਸੀ ਉਹ ਤੇਰੇ ਸਿਰ ਤੋਂ ਜੋ ਟੱਲੀਆਂ ਬਲਾਵਾਂ ਨੀ ਪਿੱਛੇ ਤੇਰੀ ਮਾਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਅੱਜ ਬਣ ਗਿਆ ਯਾਰ ਖਤੀਬ ਮੀਆਂ ਜੱਜ ਸਦਰ ਤੇ ਸ਼ੈਖੁਲ ਹਦੀਸੀ ਮੀਆਂ ਅੱਜ ਬਣ ਗਿਆ ਯਾਰ خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں ڈاکٹر صاحب وکیل صاحب جج صاحب پروفیسر صاحب امام صاحب خطیب صاحب اپنے ماضی ول دھیان مار اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں اے شاگرداں جو کی شاوانی پیچھے تیرے پیو دیاں دعاواں نے تینوں ملیاں کوٹھیاں گڈیاں نے نالے ملیاں شاناں وڈیاں نے او تینوں ملیاں کوٹھیاں گڈیاں نے نالے ملیاں شاناں وڈیاں نے تیریاں کیتیاں بلند ہواواں نے پیچھے تیرے پیو دیاں دعاواں نے اللہ اللہ ماں باپ اور باپ والا رشتہ ایسے اللہ دی قسم کمیاں پوریاں نہیں جے ہو سکدیاں ہر خوشی دے موقع تے ابو یاد آندے نے عید دے دناں تے پہلے پاوے بندہ کروڑ پتی ہے تے پاوے ارب پتی ہے بندہ عید گاہ ول جاندا ہے بڑے بڑے خیالات آندے نے تصورات دی دنیا دے اندر بندہ کھو جاندے باپ والا پیار کتوں نہیں جے لبدا میرے پیغمبر نے یتیماں نوں سینے لگائے آپ رو رہے نے آپ نے فرمایا انا وکافل الیتیم فی الجنۃ ھکذا نبی پاک فرماتے ہیں میں اور یتیم نال کفالت کرن والا بندہ جنت وچ انج اکٹھے ہوواں گے جویں محمد دیاں دو انگلیاں کٹھیاں نے صلی اللہ علیہ وسلم آخرت دے اندر نبی پاک دا قرب ملے گا جڑے یتیماں نال پیار کردے نے جڑے یتیماں تے اپنا پیسہ خرچ کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت جعفر دے بچیاں دے سر تے دست شفقت رکھیا آپ رو پے حضرت اسما کہندیاں نے سنیو لگدا ہے جعفر دے حوالے میں کوئی غمناک خبر آ گئی ہے نبی پاک فرماتے ہیں اسما جعفر جام شہادت نوش کر گئے نے اور حضرت عبداللہ بن جعفر فرماتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام اکثر ملیا کر دے میرے پیغمبر کا رشتہ سی نا حضرت جعفر نبی پاک دے بھائی چاچا داد بھائی اور انہاں دے بیٹے عبداللہ بن جعفر نبی پاک دے رشتے دے اندر بھتیجے حضرت عبداللہ فرماتے نے نبی پاک مینوں ملیا کر دے نالے میرے نال پیار کریا کر دے نالے فرمایا کر دے عبداللہ تیرے باپ دے میدان مقتل دے اندر لڑدیاں دوویں بازو کٹ گئے اللہ تعالی نے جنت دے اندر بدلے دے اندر جعفر نو دو پر عطا کر دیتے نے انہاں پراں نال جعفر جنت دے اندر اڑدا پھردے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام یتیماں نال پیار کریا کر دے اور جڑا بندہ چاہندا ہے قیامت والے دن نبی پاک دا قرب ملے انہوں چاہیے یتیماں دی کفالت کرے یتیماں نال پیار کرے رمضان دا مہینے اللہ دی قسمیں بڑیاں بڑیاں ضروریات نے یتیماں دیاں اور بیوہ عورتاں واسطے یتیم پالنے بڑے مشکل ہو جاندے نے چھوٹی چھوٹی گل تو ضد کردے نے چھوٹی چھوٹی گل تے فرمائش کردے نے حوصلہ عثمان دا اپنا دکھ اپنے دل کے اندر رہ کے انہاں یتیماں دے حوصلے بدا دیے آگے حرام میں 6 عمل بیان کیتے نے جنہاں دی وجہ کر کے نبی پاک دا قیامت والے دن آخرت دے اندر قرب مل سکدے سب تو پہلا زیادہ تو زیادہ سجدے کرنے نے دوسرے نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دے زندگی بسر کر رہی ہے تیسرے نمبر تے نبی پاک دی اتباع دے اندر زندگی بسر کرنی ہے چوتھے نمبر تے کثرت دے نال نبی پاک تے درود پاک پڑھنا ہے پنجویں نمبر تے اپنیاں بیٹیاں نو بوجھ نہیں سمجھنا بلکہ انہاں دی کفالت
انہاں دی تربیت خوشی نال کرنی ہے، اور چھٹے نمبر تے یتیماں دے سر تے دست شفقت رکھنے۔ آپ نے فرمایا جڑا بندہ یتیم دے سر تے ہاتھ رکھ دے، کہ دے ہاتھ دے تھلے جنے وال آندے نے اللہ انہاں نیکیاں عطا کر چھڑ دے۔ اللہ نے سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سبحانک اللہ بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کل انشاءاللہ ضلع شہر مفتی عبدالرحمان عابد حافظ اللہ حاضر مدینہ یونیورسٹی تشریف لا رہے ہیں۔ ان کا موضوع ہے نیکی بوجھ پر کیسے ہو سکتی ہے۔ کل انشاءاللہ ضلع شہر مفتی عبدالرحمان عابد حافظ اللہ فیصل آباد سے تشریف لا رہے ہیں۔ ان کا موضوع ہے نیکی بوجھ پر کیسے ہو سکتی ہے۔